کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ میں لوگو ہر ایک نفس نو موت دا پیغام کی رہے گا، ہر ایک بندے نو موت دا پیغام کی رہے گا، ہر بندے نو بے جان ہونا ہی پائے گا۔ حضرت جی کدی تصورات میں جایا کر جدوں تیرا جسم بے جان ہو جائے گا، چانک تیرے ہوش و حواس ہی قائم نہیں رہن گے، جسم بے جان ہو جائے گا، تیرے کردے نو پھاڑ کے اتاریا جائے گا، تینو کفنایا جائے گا۔ حضرت جی من من مٹی تلے تینو دفنایا جائے گا، محبتاں بدل جان گیاں، پیار بدل جان گے۔ حضرت جی ویکھو نا تواڈے شہر دے نا قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ حضرت صاحب انہاں دے جنازے تے نا میں قبر تے کھڑا ہو کے مینوں بڑا اس وقت رون آیا، میں کہ او ہی قاری دنیا تو جا رہے ہیں نا جدے تے لوگ جاناں بھی قربان کر دے سن، جدے تے لوگ اپنی جاناں نشاور کر دے سن، جدے لوگ اشتہار جڑا چھپاندے سن، پروٹوکول خار پاندے سن، پھلاں دیاں پتیاں سٹ دے سن، مٹی لگنا کوئی گوارا نہیں سی کردا۔ حضرت صاحب آج قدرت دا فیصلہ ہویا ہے، آج اپنے بھی مٹیاں پائی جا رہے نے، آج محبتاں بدل گئیاں نے، آج محبت مٹی پان والی ہے۔ حضرت جی جدوں موت دا پیغام آئے گا فرمایا ہر نفس نو موت دا پیغام آ کے رہے گا، وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ۔ حضرت جی کل قیامت دا دن ہوئے گا، ان کر کے ترازو لگ جائے گا، حضرت ترازو لگ جائے گا، اوتے وکالتاں نہیں چلن گیاں، اس عدالت دے اندر ویرا کوئی سفارشاں نہیں چلن گیاں، اس عدالت اندر رشوتاں نہیں چلن گیاں، ان ترازو لگ جائے گا۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ حضرت جی جڑا جہنم تو بچ گیا تے جنت اندر داخل ہو گیا، فقط فاز، اوہی بندہ کامیاب ہے۔ وہ کامیاب نہیں جنہیں دنیا تے گھر سونا بنا لیا، وہ کامیاب نہیں جنہیں دنیا تے کوٹھی سونی بنا لئی، گڈی سونی بنا لئی، کاروبار بڑا سونا سیٹ کر لیا۔ حضرت جی میں خلاف نہیں ہاں، تو کاروبار بھی کر میں کدوں منع کرنا، کوٹھیاں بھی بنا میں کدوں اس دے خلاف ہاں، گڈیاں بھی بنا میں کدوں خلاف ہاں، تو سٹیٹس بھی بنا میں کدوں خلاف ہاں، تو سونے کپڑے بھی پا میں کدوں خلاف ہاں۔ حضرت جی میں تے پیغام دے رہے ہاں، ویرا دنیا تے اپنے کمرے چلیڑیاں لگا کے کمرے روشن کر لینے، اے نوجوانا قبر کون روشن کرے گا؟ اے نوجوانا کمرے چیسی لا کے تے ایئر کنڈیشن بنا لینی، قبراں نو ایئر کنڈیشن کون بنائے گا؟ قبر نو بھی ایئر کنڈیشن بنا کے جا، قبر نو بھی امال نہ روشن کر کے جا۔ دنیا تے ایڈی سونی کوٹھی بنائی ہے، اور مینوں دس جنت چ کوٹھیاں کون بنائے گا؟ حضرت جی جنت ایک چٹیل میدان ہے، مصطفیٰ علیہ السلام نے فرمایا دے اندر تسی آپ ہی بخاراں لانیاں نے، کدی سبحان اللہ پڑھ کے بخار لایا کر، کدی الحمدللہ پڑھ کے بخار لایا کر۔ مصطفیٰ علیہ السلام ان کر کے گزرتے پینے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہوں تے ہر ٹائم صرف جنت دی گل آندی ہے نا۔ مصطفیٰ علیہ السلام نے جدوں بھی صحابہ نو شوق دلایا یا جنت دا شوق دلایا، جدوں بھی خوف دلایا جہنم دا خوف دلایا، آقا پاک نے پوچھا ابو ہریرہ کی کر رہے ہیں؟ فرمایا آقا جی پودے لگا رہے ہاں، درخت لگا رہے ہاں۔ ابو ہریرہ میں تینوں سب تو اعلیٰ درخت نہ دسا، اس تو بھی چنگا درخت نہ دسا؟ جی آقا جی دسو۔ فرمایا عبداللہ
اللہ پڑھیا کر سبحان اللہ پڑھیا کر الحمدللہ پڑھیا کر لا الہ الا اللہ پڑھیا کر اللہ اکبر اللہ تیرے جنت دے اندر بے شمار درخت لگا دے گا حضرت جی بس جنت ذہن چ رکھو دنیا لانگی جانی ہے یہ دنیا نہ ایک سفر ہے دنیا کی ہے مسافر خانہ ہے سفر ہے حضرت کسے دا سفر کار تے کسے دا موٹر سائیکل تے کسے دا سائیکل تے تے کسے دا پیدل تے ایمانداری نہ دسو سارے نو ہی منزل لب جاندی ہے سارے ہی پہنچ جاندے نے کوئی تھوڑا جہا لیٹ پہنچ دے تے کوئی تھوڑا جہا جلدی پہنچ جاندا ہے حضرت جی یہ دنیا مسافر خان ہر ایک دا سفر اپنی موت وال جاری ہے ایک طرف للناس حسابهم وهم فی غفلت موردون حضرت جی حساب دا دن قریب آ رہا ہے ہر گزرن والا منٹ ہر گزرن والا سیکنڈ حضرت جی تینوں موت دے قریب کر رہا ہے تینوں قبر دے قریب کر رہا ہے تینوں حشر دے قریب کر رہا ہے تینوں حساب دے قریب کر رہا ہے کہ نواف جی حساب کنا کو قریب آ گیا ہے میں کہ نوجوان جے ساتھ چل دیں تے زندگی ہے ادھروں ساتھ بند ہوئے گا حساب شروع ہو جائے گا اس زندگی کے دو جگہ ایک یہ جگہ ایک وہ جگہ ان دو جگہ کے درمیان فاصلہ ایک سانس کا گر چل رہی ہے تو یہ جگہ گر رک گئی تو وہ جگہ درجی گل مکدی مک جائے گی قرآن پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر اے ایمان والو اللہ پاک تو ڈر جاؤ تے اپنے گریبان چ نظر دوڑاؤ نفس ما قدمت لغد اے نوجوان نفس ما قدمت لغد اپنی قبر واسطے کی کیتا ہے اپنی حشر واسطے کی کیتا ہے اپنی آخرت واسطے کی کیتا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک سامنے کھڑے ہون کل اللہ پاک سامنے کھڑے ہون دی کی تیاری کر کے جا رہے ہیں حضرت جی میں نہ پاک ہی ٹر جائے گا میں پلیت ہی اللہ پاک سامنے کھڑا ہو جائے گا کیڑا منہ لے کے اللہ پاک سامنے جانا ہے یار کوئی تیاری کر کے جا یار کوئی نیکیاں کما کے جا حضرت جی تواڈے قیام نے نا اللہ جاندا میرا دل بڑا راضی کیتا ہے لیکن مزہ تے وے نا اے عبادت دا سلسلہ جاری رہنا چاہیے اے نہیں رمضان چ قیام کر دے اگے پیچھے فردی نمازاں تو وی گیا نا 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 نویرا جیڑا اسلام تیرا رمضان وچ اوہی اسلام بعد وچ اوہی تو مسلمان رمضان وچ تے اوہی رمضان تو بعد حضرت جی اوہی قرآن رمضان وچ اوہی قرآن رمضان تو بعد او اللہ رحمان اوہی رمضان وچ اوہی رمضان تو بعد حضرت جی رمضان تو بعد بھی اسی مسلمان ہی رہنا ہے ادوں بھی ساڈا ایمان ایویں ہونا چاہیے نیکیاں دے اندر آگے بڑھو نا اللہ پاک دا قرآن بڑے محبت نال اعلان کر رہا ہے حضرت جی آیت نا میں جتنے بھی پڑھنا تے میرا دل کردا میں پڑھدا ہی چلا جاواں اللہ فرماندے نے ساریو مغفرہ دوڑ لگا کے آ جاؤ اللہ پاک دی رحمت والا ہونا ساری الہ مغفرہ اللہ جی فرماندے نے فوتی گد ابواب السما اے آ جا میں آسمان دے دروازے کھول دیتے ساری الہ مغفرہ فوتی گد ابواب الرحمہ اے دوڑ لگا کے آ جا میں رحمت دے دروازے کھول دیتے ساری الہ مغفرہ آجا فوتی گا ابواب الجنہ میں جنت دے دروازے بھی کھول دیتے حضرت جی خندی رب دی آم منادی ہے خندی رب دی آم منادی ہے
کرو بدیاں دی بربادی ہے راتاں آ گئیاں رب نو راتاں آ گئیاں رب نو منان دیاں واوا رون گا ماہ رمضان دیاں حضرت جی اے جڑے دن نے نا جڑے کو 7-8 دن رہ گئے نے مہینہ اتنا ایک بڑا ہی سیاپا چلے ہے 2 مہینے تو ساڑھے کرونا نے برباد کرتے کیوں جی 2 ساڑھے رمضان پچھلے کرونا نے تباہ کرتے تے ہون ایک جڑا رمضان ہے اے ہون سیاست لے کے بہ گئی مل کے بولو اے مہینہ سیاست دا نہیں ہے مہینہ کا دا ہے عبادت دا سیاست دا نہیں کا دا ہے بولو کا دا ہے وعدہ میں تاڑھو کو میں ہر جگہ تے کام کر رہے ہیں اہی نہیں لوگاں نو کہنا لوگ عمران خان پیچھے لڑی ہوندے نے نواز شریف پیچھے لڑی ہوندے نے پتہ نہیں کی ہو گیا ہے اللہ دیو بندے ہو 4 دن صبر کر لو ایکڑا مر چلے نہیں ہے تو ہی ختم ہو چلے ہو رمضان تے سونا نگا لو رمضان چتے کو اللہ پاک گالاں کڈی ہوندے نے اللہ معاف کرے لانتا پاندے نے ایک دوسرے تے کفر دے فتوے میں لگان دے ویکھے آئے حضرت جی 2-4 گلاں بڑیاں عام نے میں تے اصلاح معاشرے دی کردا رہنا حضرت صاحب اے مہینہ سیاست دا نہیں اے مہینہ عبادت دا مہینہ ہے تے کسے دے لعنت جڑا بندہ پاندے اگر تے لعنت دا مستحق کہتے ٹھیک ہے ورنہ حضرت جی وہ لعنت لوٹ کے دے چہرے تے پہ جاندی ہے دے جسم تے دے عملاں تے پہ جاندی ہے اگر تے کفر دا فتوی لگا رہے ہیں کفر جڑے تے فتوی لگا رہا ہے وہ واقعی کافر ہے تے ٹھیک ہے ورنہ حضرت صاحب آپ کافر ہو جاندا ہے کفر دا فتوی لانا والا آپ کافر ہو جاندا ہے حضرت جی کسے دے لعنت نہ پاؤ کسے دے کفر دا فتوی نہ لگاؤ یار سیاست تو سیاست رہن دیو مخالفت نہ بڑھاؤ لڑائیاں نہ بڑھاؤ جھگڑے تے قتل و غارت نہ بڑھاؤ اے مہینہ سیاست دا نہیں اے مہینہ عبادت یار چھوڑ دینا بچ لڑنا میں منبر تے بہ کے کہہ رہا جی اللہ دی قسم نہ چو کوئی بھی اسلام دا غامی نہیں جے یہ سارے اپنی کرسیاں دی لڑائیاں لڑ دے پے نے حضرت جی یہ کوئی دین دا سکا کوئی نہیں جے 10 منٹ کنے قانون نافذ کر گیا کڑائی جڑا ہے اسلام دا حکمران کیڑیاں خطہ قائم کر گئے اسلام دا حکمران حضرت جی سارے اپنے اپنے چند چاڑے نے انہاں پیچھے لا کے اپنی رشتہ داریاں برباد نہ کرو اپنی یاریاں برباد نہ کرو اپنے تعلقات خراب نہ کرو ایک وعدہ کرو سیاسی پوسٹ لانی بولو ہاتھ کھڑے کر کے وعدہ کرو رمضان سیاسی پوسٹ لانی سیاسی کمنٹ کرنا کسی نو سیاسی وچ کئی نوجوان منڈے نہیں ہاتھ چک دینا پھر سویرے جا کے کام چک چھڑنا پاویں میرے تے ہی لا دین پوسٹاں راتی مولوی نواں ہی کٹا کھول گئے حضرت صاحب سیاسی پوسٹ کرنی سیاسی کمنٹ کرنا کوئی بھائی صرف اللہ چھوڑ دے یار موبائل نو 7-8 دن انہوں باریاں چ رکھ دیو جے تسی 7-8 دن فیس بک نہ چلاؤ گے تو انشاءاللہ صحیح رہو انشاءاللہ اللہ بلکہ صحت مند ہو جاؤ گے مدنی صاحب دے کہتے رہے چوس دیئے فیس بک منڈیاں اللہ اکبر کبیرہ چھوڑ دیو سب کچھ آجو اللہ پاک مل آجو حضرت جی اللہ پاک دا قرآن دے وعدہ مارے آئے ساریو الہ مغفرہ دوڑ کے آجو اللہ دی مغفرت حاصل کرو نا بدلو اپنے آپ نو تبدیلیاں لے کے آؤ حضرت جی جبرائیل علیہ السلام نے انج کر کے میرے آقا نے منبر دی سیڑھی تے قدم رکھے ہیں تے میرے آقا پاک نے جبرائیل علیہ السلام نے فرمایا لام دیو شخص جے دی زندگی چ رمضان بھی آیا تے انہوں تبدیل ہی نہ کر سکیا جے دی زندگی چ رمضان آیا انہیں رمضان دا فائدہ ہی نہیں اٹھایا حضرت جی مصطفیٰ علیہ السلام نے آمین کیا او بندہ رمضان چ بھی لام دیجے جڑا رمضان تو پہلے بھی گانے سندا تے رمضان چ بھی سندا ہے رمضان تو پہلے بھی بے حیائیاں کردا تے رمضان چ بھی مسلسل بے حیائیاں کردا ہے حضرت جی رمضان تو پہلے بھی زبان درا دے تے رمضان تو بعد بھی زبان درا دے نا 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 نبیرہ تبدیل کر اپنے آپ نو اے رمضان تینوں تبدیل کرنا ہے رمضان تیرا اسلام مضبوط تے تیرا ایمان مضبوط کرنا ہے تبدیل کرو اپنے آپ نو حضرت جی قرآن میں پاک فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ
ان اللہ خبیر بما تعملون۔ ڈر جا اللہ پاک کولو، حضرت جی اپنی آخرت دا فکر کر، اے دنیا تے دل نہ لگا، اے دنیا تے بے وفائے۔ حضرت جی انبیاء آئے تے دنیا بے وفائی کر گئی، بڑے بڑے بادشاہ آئے تے دنیا بے وفا، بڑے بڑے وزیر آئے تے دنیا نے بے وفائی کر دی تھی۔ اے دنیا بے وفائے، اے کسے دے نال وفا نہ کیتی، اے دنیا بے دباری، اے کسے دے نال وفا نہ کیتی، اے دنیا بے دباری۔ ہیرا ایتے دل نہ لاوی، نتا روزے جام دی واری، اور اے دنیا دن چار دہاڑے اڑ کے اے تو جانا، کر کچھ فکر قبر قیامت جدئی نت ٹھکانا۔ حضرت جی اپنی آخرت دا فکر کر، تیری تے میری اوقات حیثیت پتہ کتنی ہے، مٹی تیری زندگی بندیاں، مٹی موت دا گہنا، مٹی تیری زندگی بندیاں، مٹی موت دا گہنا، مٹی تو نمول پاوے، مٹی مول نہیں پینا، آخر مٹیوں مٹی کھو کے مٹی دے وچ پینا۔ اے تیری تے میری حیثیت اوقات، حضرت جی اپنی آخرت دا فکر کر، حضرت جی اپنی قبر نو بنا، اپنی آخرت دا فکر کر نوجوانا۔ ایویں جوانی دے مانا جنا ڈبیاں رہ جائی، ایویں جوانی دیاں یاسیاں جی لگا نہ رہ جائی، ایویں جوانی دیاں طاقتاں تینوں مدوش نہ کر دین۔ حضرت جی جائی نہ قبرستان اندر، بڑے بڑے نوجوان مٹی نال مٹی ہو گئے، اشکیل جٹ ٹومبے دا نوجوان، انٹرنیشنل قسم دا کھلاڑی دے نوجوان تے دیاں باڈیاں۔ حضرت جی لوگ دس دے میں حادثہ ہویا، ایک سال بھی نصیب نہیں ہویا۔ حضرت جی وہ جوانہ دیاں جوانیاں لے جاندہ ہے، حضرت جی وہ ٹائم دے نہیں نہ ویکھدا۔ محمد حسین شوپری رحمت اللہ علیہ کتے میں یاد آئے میں جوان پتر دنیا تو گیا ہے، حضرت یہ دے کر کے کروں نکلے ہیں، حادثہ ہویا ہے تے تھوڑی دیر بعد ایک بوٹیاں دی گٹلی کار آ گئی ہے۔ حضرت جی تو اڈے لال دیاں بوٹیاں ہو گئیاں، حضرت جی تو اڈے لال دے ٹکڑے ٹکڑے ہو گئے نے۔ حضرت شیخ القرآن بار بار ہی پڑھی جاندے نے، اِنَّا لِلَّهِ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ حضرت جی انجدہ پیغام تے کیا کر دے سن، ہر جگہ تو نہ پھر پڑھیا کرنا، اے تو ٹرن جنازے گبھروان دے گل پہن لباس فقیران دا، اے تو ٹرن جنازے گبھروان دے گل پہن لباس فقیران دا، اے پٹڑے تے لیرا جسم دیاں تے رین شان شریران دا، تے ایتھے رونا پوے شہزادیاں نو تے مندائے خال وزیران دا، پھر ویران دے چارے نہیں چل دے، پھر ویران دے چارے نہیں چل دے، جد تیر بجے تقدیران دا۔